کہ مسجد دے اندر افطاری کروانا۔ ہوندا نا ساڈے شہراں وچ وی اے اور پنڈاں تھاواں وچ، مسجد دے اندر لوک چاول بھیج دیندے نیں، فروٹ بھیج دیندے نیں، جوس وغیرہ، کہ جیہڑے مسجد دے اندر لوک نیں اوہ افطاری کرن۔ ایہدا مسئلہ سن لوو کہ کیا مسجد دے اندر افطاری کرنا جائز ہے یا نہیں جائز؟ اگر جائز ہے تو کس صورت دے اندر جائز ہے؟ علماء نے فرمایا کہ سوائے اعتکاف بہن آلیاں توں کوئی بندہ مسجد دے اندر کوئی چیز نہ کھاوے پیے۔ مسئلہ سمجھو، سوائے اعتکاف، جیہڑے اعتکاف بیٹھے نیں نا، انہاں نوں کھانا وی جائز ہے، پینا وی جائز ہے، سونا وی جائز ہے۔ دوسریاں نوں علماء نے منع فرمایا۔ اگر دوسرے بندے جیہڑے اعتکاف نہیں بیٹھے، ویسے روزہ کھولن واسطے شام نوں مسجد چ آؤندے نیں، انہاں دی اک صورت ہے، اگر اوہ اس طرح کرن گے تے اوہ فیر کھا پی سکدے نیں، وگرنہ نہیں۔ صورت کی ہے کہ جوں ہی اوہ مسجد دے اندر آؤن تے آ کے اعتکاف دی نیت کرن، نویت سنۃ الاعتکاف۔ جوں ہی، کئی بندے ہوندے نا بھئی روزے ٹائم ہی ہونا، افطاری ٹائم، چلو یار چاول آئے نیں، چلو روزہ کھول لینے آں۔ انہاں واسطے کہہ رہیا کہ اگر مسجد اندر تسی افطاری کرنی ہے، روزہ کھولنا ہے، یا کتلے وی تسی گئے ہو یار، افطاری the time ہو گیا، کسے ختم تے گئے ہو، محفل تے گئے ہو، ہن مسجد چ تہانوں نا افطاری کروانی ہے تے اوہدا کی حکم ہے؟ شریعت کی کہندی؟ علماء فرماندے نیں، اوتھے جا کے بہہ کے تے نیت کر لو۔ اگر عربی چ نہیں نا ہوندی تے تسی پنجابی چ کہہ لو، یا اللہ میں اعتکاف دی نیت کرنا۔ ایہہ تے اوکھا نہیں نا، پنجابی دے اندر اپنی زبان چ، یا اللہ میں اعتکاف دی نیت کرنا۔ نیت کر کے کوئی تھوڑا جیہا جیہڑا نا اوہ اللہ دا ذکر کر لوو۔ اگر تسی اعتکاف دی نیت کر کے اللہ دا ذکر کر لیا، فیر تسی کھا وی سکدے ہو تے پی وی سکدے ہو۔ اگر اعتکاف دی نیت نہیں کسے بندے کیتی، اس دے واسطے مسجد چ روزہ کھولنا جائز نہیں۔ بہتر تے عمل ایہہ وے کہ گھر ہی کھولیا جاوے، مسجد چ نہ بندہ روے بھئی میں مسجد چ آوے گا تے میں روزہ کھولاں گا۔ اللہ تے توکل رکھے، ایتھے افطاریاں تے توکل نہ رکھے۔ اگلا مسئلہ۔